دلیل معائن حتا تسکرہو ارزقات و ان وتمت عافیہ طویلہ یا رب محمد و آل محمد واجل فرجا و قائم آل محمد آمین یا رب العالمین. ماشاءاللہ بابا جی میں دربار سونے جی میں دربار دے پاک وارے سونے سونے زبان دے نال سارے صاحبان سونی صلوات تلاوت فرماو چاہتے ہیں. گھر میں دا بانی دی حیثیت حاضر ہیں. ممبر پاک تے آون دا مقصد ہے جو دعا عزاداراں کول پل گنا تہاڈا نوکر ہون دی حیثیت وچ میں دعا کراں میرا مولا کائنات جملہ بانیاں دا تمام میرے وارث قبول فرماوے. جتنے مرحومین دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرماوے. میرے واجب الاحترام وزیر علی خان صاحب دی مالک زندگی دراز فرماوے. مالک اُن دے بچوں کو رنگ لاوے. ان کا بھائی خضر عباس خان اللہ ان کے درجات بلند فرماوے. بس بابا فقط حاضری لواونی ہے. مولا دے بڑے عظیم مدا خان میرے بعد تشریف فرمائیں. سردار تکی عباس خان صاحب بھی تشریف رکھ دیں. آؤ بسم اللہ. مولا دے بڑے پیارے مدا خان بزرگ نے وہ بھی تشریف گھننا ہے تو میں چند منٹ حاضری دیونی ہے جی اجازت ہوئے تھا جی. بس مہربانہ ہو بسم اللہ کرا بسم اللہ کرا. اللہ مولا استاد محترم دے درجات بلند فرماوے. چونکہ میری مخدومہ سین دے ایامین ایک روبئی پڑھ دے راندے ہیں بغیر کس انتظار دے میں ذکر پاک شروع پہ کریں دا فرمائے دے راندے ہیں کرو غور اج آخری زاویے تے میں کو فکر دا سفر دا ساون دے ہو. میں بسم اللہ کرا زندگی دراز ہو میں بسم اللہ کرا. کرو غور اج آخری زاویے تے میں کو فکر دا سفر دا ساون دے ہو. جہاں جاتے پوچھ گچھ تھیونی ہے اج حال زوار سناون دیو وطن والے فرمائندے رہندے ہیں جنا پل تے کوئی حبدار ویسی ملسی پیغام ملائکہ کو محبوب دی دی پئی آدھی ہے اے ماتمی ہے ایکو آون دیو. مالک رنگلا وے بہت زیادہ تھک بیٹھے ہو احساس ہے تہاڈا محبوب دی دی پئی آدھی ہے اے ماتمی ہے ایکو آون دیو. قبلہ تا ہو سی کیا خوش تھی کہ آخ سی خود خالق آج بھرم پیار دے بھر چھوڑو شبیر دی ماں اے خوش راوے اے جی میں آدھی اے کر چھوڑو. اعوذ باللہ بسم اللہ الرحمن الرحیم. بلند آواز نال صلوات اللہ بہت تھکے بیٹھے یار hey.
ذرا آباد ہو یار یار بہت مہربانی چاچا آباد رکھے مالک رنگ لاوے تھوڑے زندگی دراز بسم اللہ کرا ایسا مالک رنگ لاوے بسم اللہ کرا میں چونکہ بانی آمی تقریباً 10 بجے تو میں ممبر پاک تے آیا سارا جی بیٹھا رہی ہاں تے اندے بدلے چ میں عرضی او کچھ کریں دا جو میرے حق کی ڈھیر ساری دعا کرے لمبا میں تھیونا نہیں بابا جی قصیدہ پڑھدا پیا تے شاید ہی قصیدے تے میں چھوڑ دے سا چونکہ ایام ان بابا جی میری مخدومہ سین دے میں ضروری سمجھدا استاد محترم دا ایک قصیدہ سنا دے اللہ مولا ہمیشہ ہر عزادار کو آباد و شاد رکھے استاد محترم فرمائندے راندے ہیں ہی گل میں آپ کو کرنا چاہ بات استاد ہونے دی گل کرے نا کسے عام بندے تے بھائی جان کہندا احسان ہوے کہ بندے دا احسان کوئی میرے تے احسان کرو تساں چ کرو اگر میرے چ وفا ہے حیا ہے میں جتھا باسا تہاڈا ذکر کرے سا جو میرے تے بھائی جان دا احسان ہے تے وطن دے سرداراں کو میں خالق و مالک جڑا اپنے محبوب تے سرکار محمد مصطفیٰ تے خالق احسان کیتا سناواں اے محبوب تے اللہ دا احسان زہرا خیر بیٹھا تھا میری مخدومہ سین دے ایامین تو میں عرض پیا کریں دا محبوب تے اللہ دا احسان اینے نا بابا سادات و دام کو معافی مان کے دعا دی مدد نال بشکر محبوب تے اللہ دا احسان
میرا گھر ستر بہو وڈی ہے وصول کرائے ایسا نظارہ بہت مہربانی وطن والے وی جماعت الشانی جمعے دروز نبی دا ویڑا تاریخ گواہ ہے وی جماعت الشانی جمعے دروز نبی دا ویڑا میری سین دی آمد ہوئی ترے جماعت الشانی شہادت وی جماعت الشانی آمد ہوئی ہے او بے در زمانہ او میں دساواں جڑا میری سین دی آمد ہوئی ہے تے ہویا کیا ہے وی جماعت الشانی میری سین دی آمد ہوئی تا ہویا کیا ہے بھائی سلوا پڑے دنیا مخدومت ناتے سلوا پڑے بھلا ہوئی ناتا نہیں خیر ہوئے جی زندگی دا راز سلوا پڑے بسم اللہ مرشد بسم اللہ حاجی صاحب سلوا پڑے دنیا مخدومت بھائی جان بابا جی قربان کھڑی تھی دیے ہوائی سماتے قربان کھڑی مائی سماتے مجموع طہارت تطہیر دچھاتے مجموع طہارت تطہیر دچھاتے تیری یہ نظر قلم نے کون مکا دے آئی یہ تھنک اللہ دے محبوب دہاتے یا کوت لبا والد یا کوت لبا دے کائنات دے مخدوم دے ماسوم بسم اللہ مرشد حیدری چھوڑ لیتے ہیں سارے گلا کیونکہ میرا اپنا گھر بانی ہے تو مولا دے بڑے عظیم ادا خان میرے بعد ان غاصب نہ بنا حاضری ہو گئی ہی کو وین کر چھوڑا استاد ہونی فرمائیں درانے سادات عزام تو معافی مانگ کے جڑا میری مخدوم حسین دنیا تے آئی تے نبی بابے دے ہتھاں تے آئی نبی بابے اٹھ کے استقبال کیتا زوار صاحب ایک لفظ بھی آدھے راندے ہیں استاد ہونی فرمائے دے راندے ہیں باویں جو کونیاں دے باہر چل کے آئی بابا سن شاہ جی نبی بابے اٹھ کے استقبال کیتا میں لکھ وارا کھا ملنگ بابا باویں جو کونیاں دے باہر چل کے آئی نبی بابے اٹھ کے استقبال کیتا میرے وطن والے ہو مسلسل 18 سال نبی بابا اٹھ اٹھ کے تعظیم کریں دریا ہن میری سین دے ذہن وچ دل دماغ وچ ایک گل بیٹھ گئی ہے کہ میں جتھاں ویسا جیندے کول ویسا میری تعظیم ہو سی میرے وطن والے ہو قسمت بابے دے بعد ایک دربار وچ گن رہی ساڑھے 3 گھنٹہ دے بعد میری سین فرمائی دے چاچا سلمان میں تھک پیا مرحبا جی مرشد نو کرا جی بابا نو کرا اچھا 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 بابا نو کرا بسم اللہ بسم اللہ بسم اللہ میں نو کرا ساڑھے 3 گھنٹہ دے بعد میری سین فرمائی دے چاچا سلمان میں تھک پیا سوال وطن دے عزاداراں تے غیرت مند لوگ بیٹھے ہو اللہ واسطے جواب دیو میری سین دا دروازہ جلاون والے کو ہندو ہیں کافر ہیں نہیں بابا مسلمان ہیں قریبی ہیں دروازے تے ہیں آدن علی کبیر بھیجو نہ تا اسا اندر لگیا سو وطن آ لے آو میری مخدوم حسین دروازے تے آئی روک کے فرمائے دے او مسلمانو تسا جو آ دیو اندر لگیا سو میری سین فرمائے دے مسلمانو اندر تا میری پردہ دار دی ہیں صدقے صدقے تھی پوہاں ہکو وین کرنا میں ہکو وین یاد مولا اندر میری اپر دادار دی ہیں بی بی یاد مسلمان ہو اندر میری آلیا ہے بابا جان بارو جواب ملے ہوئے پئی قرآن میرے ساتھے ہون اجے نبی دی دی بھائی جان اجے نبی دی دی بولی نہیں تا ہویا کیا ہے ایک شخصی اگا ود کے تے دروازہ جلائے ایک شخصی
17 اوکھیاں معاف کر دی وے نیاز مولا دروازہ جلایا او بلدا ہویا تاک میری سین تے آیا مرحبا دیاں دے پردے ہونے او جی بابا جی رومنڈے بسم اللہ سبحان اللہ جی بابا نا کھرا جی بابا نا کھرا میلا کھرا درا وا ایک شخصی اگا ود کے دروازہ جلایا او بلدا ہویا تاک میری سین تے آیا بابا جی اگلا منظر اوکھا تل سین اتے تاک اتو فوج گزار گئے سمجھیا شابیر دی بس ماؤ مار گئے رومنڈے بھائی